حسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة لیل والنہار ولیا وحافظا وقیدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزاقا وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد واجل فرجہم وسع مخرجہم۔ چھوٹے ہیں تے وطن چھٹ گیا، مکے پہنچے تے ماں تو نکھڑ گئے، کوفے آئے تے یتیم ہو گئے۔ ایک وہنج بھی آ جاوے ذریعہ نجات ہے، ایک بات مرشدزادہ ہو ایک ادوین تے طالب دعا قید چھٹی تے تقدیر قاتل دے گھر لائے وڈے دا نام محمد ابراہیم، وڈے دی عمر 7 سال، چھوٹے دی عمر 5.5 سال۔ جڑی حارث دی زوجہ آئی ہے مومنہ آئی، بستر 2 بناون لگی ہے۔ چاچا جی وڈا سید رو کیا دے مائی تیری منت کریں آج 2 نہ بنا آج 1 بنا۔ کیوں؟ ٹھڈا صاحب بھر کیا دے میرا چھوٹا ویر ہے، وطن تے وسدے آسے تے ماں دی جھولیے سمدائی، پردیس آیا سے تے بابے دے سینے تے سمدائی، بابے دے ٹر ونجن دے بعد اے مٹی تے سمدہ رہیے۔ میں بھی کوفے دے زندان اچ مٹی تے سمدہ رہیاں، میں ہاشمیاں، میں سیداں، میں جاننا زندگی دی چھیکڑی رات ہے۔ آج اساں دوئی بھیرا ایک بھائی دے گالے چ بائیں پا کے سمجھیں، یہ دے دوئی بھیرا سمگھے وہ دے ادھی رات ویلے حارث حرامی ویڑے چاہے، ان دی زوجہ نے کھانا پیش کیتے، حرامی کتھے رہی ہیں؟ پریشان ہو کے آدھے تینوں پتہ نہیں زندان کوفہ چو مسلم دی جوڑی ٹر گئی ہے، پورا دن گھوڑا دوڑیں دا رہی ہیں تے ملے نہیں۔ زوجہ ہائی مومنہ ہائی نازک دل آئی، آدھی او ظالم جو مل ہوئیں دے تا کس سلوک کریں آ ظالم آدھے کل عید دا ڈیئیں دریا دی منت لائے ونیا سیر دے بہانے سر تن تو جدا کرا، جڑے سر ہیں نا ابن زیاد دے دربار دے ماتے 2000 درہم لما۔ مومنہ ہاتھ باندھ کے پیا دی او کتا زمانہ پیا کھلاوے رسول دی تھی دے بار، ایک تو نہ کھلاویں۔ اے لفظ سنو تو میں تھا یہ قدہ وین کریں نا، ادھے تا اے حالت بھائی منظر پہلی جوں ادھے تا اے حالت مرشدزادہ ادھے چھوٹے سید نو خواب اچ ماں ملیے تے ماں پتر دا منہ چم کے پیا دیئے، انج تھکے ودے آئے جو قاتل دے گھر ودے سن دے ہو، مدد ماں تو نکھڑے ہوئے ہیں، یاد نے سریا جو قاتل دا گھر وڈے بھرانو جگانا شروع کی تے رو رو کے بیٹھا دے ویرو جاگ مدد ماں دا جو میں امڑی ملنے آئی ہے، وڈا بھرانو تے ہاتھ دے کے آنے ویرو اچھا مرو قاتل دا شہر دعا بھراوان دے روان دے آواز بد گئے، ہارے سرامی دے کرنا تے دعا بھراوان دے وائنائن زوجن وعدے جسات سی جو ساڑے گھارے چبال کون انہی دا جادیے ساڑے بال نہیں کہیں ہمسائن دے بالو سین دشمن جو آئی تانا لے کیا دے جو
گئی ہے دشمن آئیے سرامی سیدزادہ پہلا تالیاں نہ جائیں اپنی زوجہ دے ہاتھ پہ مارے ہیں اندھی زوجہ اچھے جے مکان دی چھت پہ چڑھ گئی ہے مدینے دبائی ودا کیا دیے بی بی واسا کوئی نہیں لگ گیا الحمدللہ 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 اے حرامی ٹر گیا ہے ادھی رات ویلا یا اپنا ویڑا ہے اے سرامی نو ایک وزنی پتھر نظر آئے اے پتھر جا کے ان دروازے تے آئے جتے لاہور دی ملکہ دی محنت ستی ہو جائے اللہ کرے اے ماں دے ہت پتر ہوئے یا دوان اگر کہ ماں دے پتر تے اوکھوے لاوے ماں دے دے لکھنے نازے کوندن 100 میل دور ہوئے تمام دے دل بچ ہوئے دن لایا قرآن میرے سر تے رکھا ہارے سرامی پتھر تالے تے مرے دائی پتھر تالے تے نہ لگ دا اجڑی ماں دے جگر تے لگ دائی تالا ٹرٹ گیا ہے حرامی اندر تے داخل ہوئے دعاں پھرام دیا ظلفہ جہاد جبائے وڈا ہاتھ بن کے پیادہ یتیم بھی آئے تے اسیر بھی آئے شام غریباں کرب و بلا میں یہ کیا ہوا شام غریباں